بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال چال نیں ویورز؟ امید کرنے آں تسی ٹھیک ہوسو تے الحمدللہ اسی تہاڈی دعاواں نال ٹھیک ٹھاک آں۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میری ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ جتھے وی رہو، خوش رہو، آباد رہو، ہمیشہ ہسدے مسکراندے رہو، ساڈی دعاواں تہاڈے نال نیں۔ ہاں جی، ماشاءاللہ، صبح صبح جو ہے نا، بیگم صاحب اگ بالی بیٹھی بٹھل وچ، تے امی ہوری سیک رہے نیں، نال مومنہ بیٹھی ہے۔ کوئی پتر جاونا، ریڑھی دا پتہ کرن مڑ گیا، کوئی نہیں۔ کوئی نہیں امی، ہالے تک گیا تے ہن میں جانا ہاں۔ ارادہ میں وی بنائی کھلوتا بھئی میں جاواں، کیونکہ اس مینوں صبح صبح the time دتا ریڑھی والے۔ تے ہن جانا، جے دے چھڑی اس طور لے آساں گھر، تے جے نہ دتی اس مڑ گھر تے آون نہیں دیسی نا۔ ہاں جی، تے ہن میں چلیا جی ریڑھی لویں، کیونکہ رات نوں میں گل کر کے آیا سی ریڑھی دی پاروں، تے اس چاچو آکھیا کہ صبح سویرے ساجھرے ساجھرے آ کے تے توں لے جاویں۔ تے ہن جانا، جا کے پتہ کرنا، اگر ریڑھی مل گئی تے چلو ایہہ ہے بھئی روزگار چل پوسی، کیونکہ بے روزگار بندے دا وی کوئی حالات نہیں ہوندا۔ تے ہن چلنے آں، چل کے ریڑھی دا پتہ کرنے آں، اللہ کرسی تے ریڑھی چل جاسی۔ ریڑھی میں لے آندی۔ تے ہن امی ہوراں نوں بلایا تے امی ہوری جو ہے نا اوہ ویکھن آندے پئے نیں، ایہہ آ رہے نیں امی ہوری سامنے۔ تے ٹھنڈ جو ہے نا بہت زیادہ ہے، دھند پوندی پئی ہے۔ ماشاءاللہ۔ اللہ دی ذات کامیاب کری میرا پتر، سوہنی ہے ریڑھی۔ ریڑھی سوہنی ہے امی جی۔ سوہنی ہے ریڑھی، اللہ نصیب کری تے مولا روزی دیوی بچیاں واسطے۔ آمین۔ اللہ تندرستی دیوی۔ آمین۔ اللہ تعالیٰ دیسی بچیاں مڑ رزق وی، اک واری توں پلیوں لاونے نہیں۔ ہاں جی۔ سودا سودا چا لا بیلی دوست کولوں تے مڑ ہولو ہولو نوں پتر دتی رکھیں۔ امی جی، ایہہ نا ہالے تک ایہدیاں لراں جیہاں وی ایہہ رنگ کرن والیاں نیں، ہاں جی۔ جیہڑے کہ لوہے دے اینگل جیہے لگے ہوئے نیں سائیڈاں تے۔ اس توں علاوہ ایہدے تھلے وی، ایتھے وی فلیکساں پاؤنیاں نیں چھت جیہی تے، تے ایہہ جیہڑی اتلی چھت ہے، ایہدے اُتے وی کوئی چھت دا انتظام کپڑے دا یا کوئی فلیکس فلوکس لانی پونی ہے۔ تے فی الحال ایہہ کرائے تے اس وجہ توں لئی ہے، میں آکھیا اللہ پاک خیر کرسی، کوئی چار دن دے تے کر لینے آں، تے اس توں بعد جو ہے آدھی مُل ریڑھی لے لیساں۔ اللہ تعالیٰ دیسی ہمت جرات میرا پتر۔ انشاءاللہ۔ ہاں جی، تے ایہہ جو ہے نا، ایہہ پیا شوکیس، جیہڑا کہ میں لے آندا ریڑھی واسطے۔ تے ماشاءاللہ شوکیس وی کافی وڈا ہے۔ ایہہ ایہدے سائیڈاں تے شیشے لگے ہوئے نیں، اور دوسرے نمبر تے ایہہ جو ہے نا، ایہدے ایہہ لوہے دی زنگار لگی ہوئی تے ایہہ لر جیہی کھادی ہوئی ہے، ایہہ پائپ جیہا۔ چواں پاسوں ہی کھادا ہویا، بالکل اکو جیہے طریقے نال انج۔ تے سامنے والا شیشہ جو ہے، ایہہ وی ٹٹیا ہویا ہے۔ تے اوہ دوسرا شیشہ جو ہے، اوہ ہالے کٹا کے تے اسے حصے دے وچ فٹ کرانا، جیہڑا ہے شیشہ کوئی نہیں۔ تے اس توں علاوہ ایہہ جو ہے نا، ماشاءاللہ میرا ہے جی گلاباں دا اور بداماں دا بوٹا ہے۔ گلاباں دا بوٹا جو ہے، ایہدے تے کافی سارے پتے نیں، اور ایہہ بداماں دا بوٹا جو ہے نا، بالکل ہی ایہدے تے پتے جھڑ گئے نیں، اک پتا ہی ایہدے تے کوئی نہیں۔ تے ایہہ کھلوتا ہے گلاب دا بوٹا، ایہہ میں بعد وچ لایا، ہالے تک تقریباً ایہنوں ہفتہ ڈیڑھ ہی ہویا ہے۔ تے فی الحال ایہدے پتے جو ہن نا، اوہ جھڑدے پئے نیں، مطلب کرما کرما کے، مرجھا کے ڈگدے پئے نیں۔ ہاں جی، تے ایہہ جو گملے ہن نا، ایہناں اُتے ایہہ تریڑ جیہی پوندی ہے، اس وجہ توں ایہہ سڑدے جاندے نیں۔ ایہہ ویکھو بالکل ہی اس طریقے نال۔ تے فی الحال ایہناں اُتے پھل وی نہیں کھلدے، کیونکہ اُتوں ایہہ تریڑ جیہی تے دھند جیہی ڈگدی رہندی ہے، اس وجہ توں ایہہ سڑدے جاندے نیں تے خراب ہوندے جاندے نیں۔ ہاں جی، تے اماں تے مقبول جو ہے نا، اوہ دھپ تے آئے بیٹھے نیں۔ اماں وی دھپ سیکدی پئی ہے تے مقبول احمد وی دھپ تے آیا بیٹھا ہے۔ ہور اندر وی اگ آئی کوئی نہ لکڑی پترا، تے میں آکھیا ٹھریا پیا ہے تے چون سورج نکلیا تے میں لے کے باہر آ گئی ہاں۔ میں کہیا دادی پوترا سیک کے آوی وی اج دھپ دا چھٹکا۔ ہاں جی، اللہ پاک دا لکھ لکھ شکر کہ اج دھپ نکلی ہے تقریباً کوئی 15 دناں بعد۔ اللہ دا احسان ہے۔ ہاں جی۔ اتنا وی سورج چمکیا تے بڑا دل چین آ گیا جو اللہ تعالیٰ دھپاں کڈھو ہے۔ ہاں جی، تے مہر صاحب ہوری جو ہے نا، شکاری کتا لے کے جاندے پئے نیں ادھر دربار والی سائیڈ تے۔ ہاں جی، تے ایہہ چاچو زمان ہوری جو ہے نا، ایہہ تیل لے کے آئے نیں تے چراغاں چ پا رہے نیں، کیونکہ ایہہ وی ملنگ ہے نا، چاچو نصیر دے وڈے بھائی نیں۔ تے اس کر کے ایہناں دا وی حق بندا ہے کہ دربار شریف تے حاضری دینا، اس کر کے وی آئے نیں تے ایہہ چراغ وغیرہ جو ہے نا، اوہناں چ تیل پا رہے نیں اور اوہناں دی وٹاں سیٹ کر رہے نیں۔ تے ماشاءاللہ ایہہ پھردی ہے جی اقرا فاطمہ دربار شریف تے، ایہہ دربار ہے جی بابا گل شاہ شیرازی دا۔ ہاں جی ماشاءاللہ، تے اج جو ہے نا، اج جمعرات ہے، اس کر کے بھائی شرافت علی تے اوہدے شاگرد نیں بھائی توقیر ہوری نال، اور اس توں علاوہ جو ہے محمد عظیم وی آیا کھلوتا ہے۔ تے ایہہ بھائی ہوری اپنے شاگرداں نوں سبق دے رہے نیں، نال محمد عظیم نوں وی سبق دے رہے نیں۔ تے ایہہ دربار بابا گل شاہ شیرازی تے آئے پھردے نیں۔ حالانکہ سامنے لکھیا ہویا دربار بابا گل شاہ گیلانی سرکار، لیکن میں ایہناں نوں بابا گل شاہ شیرازی مننا، کیونکہ شروع توں لے کے ہن تک میں تے شیرازی سنن لگا۔ تے ایہہ چاچو زمان ہوری جو ہن نا، ایہہ چراغ بال کے کھلوتے نیں، ویکھو ماشاءاللہ، ایہہ چراغ بالے کھلوتے نیں ماشاءاللہ۔ تے بچیاں دا وی جو ہے نا کافی سارا ہجوم ہے، کافی سارے بچے ایتھے پھردے نیں، کیونکہ جمعے رات نوں جو ہے نا لنگر تقسیم ہوندا ہے، اس کر کے۔ ایہہ ویکھو ماشاءاللہ، بچے آئے نیں لنگر لین واسطے۔ تے ایہہ جی عمرا، ایہہ ویکھ رہے ہو، ایہہ موٹا، ایندا ناں ہے جی علی عمر۔ ہاں جی، تے ایہہ جو ہے نا، ایہہ ریڑھی لیا کے میں چاچو جہانگیر ہوراں لے ٹھل دتی ہے۔ ایتھے جتھے مطلب پٹھے وغیرہ کترنے آ، ایہدے ساتے دے وچ، کیونکہ گھر والا جو حاطہ آ نا، گھر اپنا، اوتھے اس دے حساب نال، اس دروازے دے حساب نال ریڑھی دیاں اتلیاں جو ہے نا لراں جیہیاں، ایہہ اچیاں نیں۔ اور دوسرے نمبر تے اوہ دروازہ جو ہے اوہ سوڑا ہے، ریڑھی جو ہے اس توں زیادہ چوڑی ہے، اس کر کے میں ایدھے لیا کے ٹھلی مجبوراً۔ تے باجی ہوری وی آئے نیں ریڑھی ویکھن، کیونکہ ایہناں صبح دی ویکھی کوئی نہیں۔ ٹھیک ہے باجی ریڑھی؟ جی ٹھیک ہے، چلو مڑ ہن کی کریے، حالات ہی ماڑے نیں، لئی تے اس توں ہے بھئی چلو کوئی روزگار دی کوئی کاروبار چھیڑ لیسی۔ ہاں جی۔ گھر جگہ کوئی نہیں اندر ٹھلن دی وی تے اگاں ہالی پیسے وی کوئی نہیں تے اج تے مڑ ریڑھی لا ہی لوے آ۔ کوئی نہیں باجی، اللہ پاک خیر کرسی۔ فی الحال تے دیہاڑی ڈنگ لگ جانا، کیونکہ سامان جوگے وی کوئی نہیں، مڑ کوئی آلو وغیرہ یا کوئی مصالحے جات لینے ہن تے کم وی چلنا ہے نا۔ اللہ دیسی، اللہ مالک ہے، جو قسمت وچ لکھیا ہویا تے ہونا ہی ہونا۔ انشاءاللہ العظیم۔ تے ایہہ جو ہے نا ریڑھی مینوں تے بڑی پسند آئی، کیونکہ ماشاءاللہ چوڑائی ولوں وی کافی ساری اور لمبائی ولوں وی۔ تے اوہ شو کیس جیہڑا وڈا ہے نا، اوہ اتے رکھیا بالکل انج فٹ فٹ پورا ہو جاسی۔ امید تے ہے، ہلے رکھ کے چیک نہیں کیتا۔ تے اگر تہانوں ساڈی ویڈیو اچھی لگے تے ایہنوں لائک کمنٹ لازمی کر دیو۔ اج دا ولاگ آپاں ایتھے ختم کرنے آں۔ انشاءاللہ العظیم اگر زندگی رہی پھر ملاقات ہوسی۔ خدا حافظ۔